هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وما للظالمين من أنصار قال الله تبارك وتعالى وَكَذَلِكَ نُوَلِّي بَعْضَ الظَّالِمِينَ بَعْضًا بِمَا كَانُوا يَكْسِبُونَ جو کچھ لکھے آئے نصیب ساڈے اوہ تو لینا اوہ میں لینا جو کچھ لکھے آئے وچ نصیب ساڈے اوہ تو لینا اوہ میں لینا تیریاں میریاں آکڑاں کس کارے نہ تو رہنا نہ میں رہنا تے صدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ میں کچھ میں لینا تے جو کچھ گزرنی ہے جان اپنی تے اوہ تو سینا اوہ میں سینا تے تیرا میرا مسافرہ تیرا میرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید
واللہ المستعان علی ما تصفون۔ دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا آنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، اج دنیا دے اندر ہر بندہ اپنے حقوق دی جنگ لڑ رہا ہے، اپنے حق واسطے کوئی بول رہا ہے، کئی اپنے حق واسطے کئیاں نے تنظیمہ بنائیاں نے کہ اے فلاں دے حقوق واسطے تنظیم کم کرے گی، اے فلاں دا حقوق۔ ہر بندہ اپنے حق واسطے لڑدا ہویا نظر آ رہا ہے۔ اور اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر کچھ حقوق دا میں ذکر کرنا چاہنا۔ حقوق ایک بندے دے اوپر اللہ دا حق ہے، ایک بندے دے اوپر بندیاں دا حق ہے۔ اللہ دا حق دبانا، اللہ تو علاوہ غیر اللہ نو جا کے سجدہ کرنا، نظر و نیاز دینا، رب دا کھا کے غیر اللہ دا گانا، اے اللہ دا حق دبانا ہے تے اینو شرک کیا جاندا ہے۔ تے جدو بندہ سچے دل دے نال توبہ کر لیندا ہے، اللہ پاک چاہے تے شرک جیسی بیماری تو بھی سانو معاف فرما دے۔ لیکن جڑا بندیاں تے حق ہے، جدوں تک مظلوم بندہ ظالم نو معاف نہیں کرے گا، اللہ بھی انہوں معاف کر سکدا۔ دنیا دے اندر جڑا کسے تے ظلم کردہ بندہ اگر معاف کر دے وے تے اللہ دے تے راضی ہو جاندہ۔ بندہ ظلم کری جائے، قتل کری جائے، لوگاں دا حق کھائی جائے، لوگاں تے ظلم کری جائے، نجائز قتل کری جائے، غریباں دے پلاٹاں تے قبضے، یتیماں دا مال کھائے، اور کسی نو اپنی زبان دے نوک دے وار چلائے تے پھر اللہ دے سامنے آ کے روئے۔ تہجد دی نماز دے اندر بندہ ایک جملہ لکھیا سی کہ ظالم ظلم کر کے سو جاندہ ہے تے مظلوم ساری رات رب دے دربار تے آ کے روندہ ہے۔ بندیاں نو اذیت دے کے تے بندہ معافیاں منگدا پھرے، جدوں تک دنیا دے لوگاں نو اسی راضی نہیں کرانگے آسمانہ دا رب راضی نہیں ہوئے گا۔ حضرات، بڑی محبت دے نال اللہ پاک نے نا اس مقام تے مظلوماں دے حق دا ذکر فرمایا، اور قرآن پاک اندر فرمایا وَمَا لِلظَّالِمِينَ مِنْ انصار، اور ظالمہ دا کوئی بھی مددگار نہیں ہوئے گا، نہ دنیا اندر نہ آخرت اندر۔ حضرات، کس علاقے دے اندر ظلم نہیں ہو رہا، ایک ریڑی لگان والا بھی نہ وہ بھی ظلم کر رہا، ناپ تول اندر کمی کر کے کسے نو پیسے لے کے مال تھوڑا دینا، یہ بھی ظلم ہے۔ کسے نو نجائز گالیاں دینا، یہ بھی ظلم ہے۔ کسے تے ہاتھ چلانا نجائز، یہ بھی ظلم ہے۔ اسی سمجھنے ظلم قتل کرنا ظلم ہے، کسے نو مار دینا ظلم ہے۔ حضرات، یہ چھوٹا چھوٹا ظلم ہر محلے دے اندر ہو رہا ہے، بلکہ ہن فلسطین دے اندر بہت زیادہ ظلم اور ظلم دے اندھیریاں دے اندر فلسطینی ڈوبے ہوئے نے۔ دعا فرماؤ اللہ انہاں دی غیبی امداد فرمائے۔ بڑی محبت نال ظلم کرن والا بندہ دنیا تے بھی ذلیل ہو جاندہ ہے، اللہ پاک اس بندے نو آخرت دے اندر بھی ذلیل فرما دین گے۔ اور اللہ تعالیٰ نے ظلم کرن والے نو کی سزا مل دیئے، اور ظالم بندہ اللہ دا باغی نافرمان بندہ ہے،
جڑا مومن ہوئے گا او لوگاں دے نال محبت کرے گا، پیار کرے گا، نبی دا امتی کسے دے بارے نفرت دل اندر نہیں رکھ دا۔ تے جڑا ظالم ہوندا فرمایا وسی او دی رسی نو ٹل دینیا، او بندہ ظلم کردہ آخر ساڑے سامنے آ جاندا ہے، پھر اونوں ایک منٹ دا او دے کولوں حساب لیا جائے گا، بدلہ لیا جائے گا۔ دعا فرماؤ اللہ سانو ظالماں دی صف دے وچوں کڈ کے مظلوماں دا ساتھ دین دی توفیق عطا فرمائے۔ اللہ دے قرآن وال غور کرنا، اے چند احادیث بڑی محبت دے نال میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ اسا ساڈا حق کی ہے؟ اسا ظالم دا ساتھ دینا ہے یا مظلوم دا ساتھ دینا ہے؟ نبی پاک علیہ السلام دے چند فرمان انہاں تے غور کرنا درا۔ عزیزان من آمیریا مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ، سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا، آکھیا وما للظالمین من انصار، فرمایا ظلم کرنے والا، ستم کرنے والا، ظلم دے پہاڑاں نو ٹان والا، فرمایا انہوں اللہ پاک دنیا دے اندر بھی سزا دین دینے، آخرت دے اندر بھی اللہ دے دربار اندر اے ظالم مجرم بن کے کھڑا ہوئے گا۔ آگے فرمایا وَكَذَلِكَ نُوَلِّي بَعْضَ الظَّالِمِينَ بَعْضًا بِمَا كَانُوا يَكْسِبُونَ، فرمایا جڑا مظلوم ہے، جڑا ظالم بندہ وے، جڑا ظالم دا ساتھ دے گا او بھی ظالم ہے۔ او لوگوں مظلوم دا ساتھ دینا تے میرے آقا علیہ السلام فرمان دینے، رب دے حبیب کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنے آجے۔ آقا فرمان دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا اتقو داعتی مظلوم، فرمایا اتقو داعتی مظلوم، فرمایا اللہ پاک تین بندیاں دی دعا کدے بھی رد نہیں جے کردہ۔ تین بندے کیڑے نے؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آکھیا جڑا مظلوم بندہ وے اتقو داعتی مظلوم، فرمایا اللہ دے جدو سامنے مظلوم روندائے تسالو علی السمائی کانہا شرارون، فرمایا جدو مظلوم بندہ اپنے ہتھانوں اٹھاندائے اللہ دی دربار اندر روندائے، فرمایا علی السمائی اللہ آسمان دی دروازے کھول دین دینے، فرمایا ایدی دعا جڑیے آقا فرمان دینے، ایدی دعا چنگاریاں دی طرح آسمان تے جان دیے تے اللہ مظلوم دی دعا فوری قبول فرما لین دینے۔ حضرات دوسری روایت نبی پاک دا ایک غلام حضرت جابر رضی اللہ تعالی عنہ دی روایت کر دینے، فرمایا ان جابر رضی اللہ تعالی عنہ، فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا اتقو ظالما، فرمایا اتقو الظلم فإن الظلم ظلمات یوم القیامہ،
والظلمات یوم القیامہ. آقا فرماندے نے فرمایا جڑا بندہ ظلم کردا وے نا دنیا تے اللہ کل قیامت دا دن ہوئے گا تے جڑا انہیں دنیا تے کسے تے ظلم کیتا ہوئے گا دنیا تے کسے نال زیادتی کیتی ہوئے گی اللہ دی دربار اندر عدالت الہی دے اندر اے جڑا ظلم نا اندھیریاں دی شکل اندر بندے دے سامنے آ جاوے گا. اے جڑیاں اندھیریاں چل دیاں نے فرمایا اندھیریاں دی شکل اندر اس ظالم بندے دے سامنے ایدہ ظلم آ جائے گا. اللہ فرمان گے اے ظلم غریب تے کرداریاں میں پہلے کہے گا اللہ میں ظلم نہیں کیتا میں ظلم نہیں کیتا. فرمایا آقا فرمان دے نے ایدے سارے دنیا تے کیتے ہوئے ظلم جیڑے نے اس ظالم دے سامنے اندھیری دی طرح کھڑے ہو جان گے. اے ظلمانو ویکھے گا تے انہوں یاد آئے گا ہائے کاش میں فلاں غریب حق نہ کھاندا ہائے کاش میں فلاں یتیم دا حق نہ کھاندا ہائے کاش میں فلاں بندے تے زبان تے وار نہ چلاندا ہائے کاش میں ناپ تول اندر کمیاں نہ کردا. اج جڑا میں دنیا دے اندر جڑا اپنی جوانی دے شباب دے اندر میں اپنی جوانیاں دے اندر اپنے مال و دولت تے تعلق دے اندر جڑا غریباں تے میں ظلم کردا رہا ہاں اج ظلم اندھیریاں دی طرح میرے سامنے آ گیا وی اے روئے گا کرلائے گا ظالم بندہ. آقا فرماندے نے اے انکار کرے گا جدوں ظلم سامنے آئے گا تے اے بندہ افسوس کرے گا آئے کاش میں کسے تے ظلم نہ کردا. ایتھے بس نہیں تیسری روایت سنیا جے جگام دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا ظالم دا ساتھ بھی دینا میں مظلوم دا ساتھ بھی دینا میں. صحابہ کہندے نے سونیا اے تساں کی آکھے اے ظالم دا ساتھ مظلوم دا ساتھ تے اساں دینا میں جدے نال زیادتی ہو رہی ہے او دے نال برابر دا شریک ہونا میں جدے تے ظلم ہو رہا وے او دا ساتھ دینا اور ساتھ آواز اٹھان دے اندر ہوئے اور ساتھ ظالم دا ہاتھ روکن دے اندر ہوئے. فرمایا اللہ دے پیغمبر اسا ظالم دا ساتھ کمیں دینا میں آقا فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا ظالم نو ظلم تو روکنا میں مظلوم دا ساتھ دینا میں. اے مسلمانوں اے جڑا بندہ دنیا تے کسے تے ظلم کردا وے او سمجھدا ہے کہ مینوں پوچھن والا کوئی نہیں او سمجھدا ہے دنیا دے اندر میرے کولوں بدلہ لین والا کوئی نہیں او سمجھدا ہے تے دنیا دیاں عدالتاں دے اندر مینوں جھوٹا کہن والا کوئی نہیں او ظلم کر کے رات نو سو جاندا ہے او سمجھدا ہے مینوں پکڑن والا کوئی نہیں. اے مسلمانوں ایک دن عدالت الہی دے اندر اے جڑے مجرم ظالم لوگ نے اللہ دی عدالت دے اندر بھی جانا میں اور جنہوں ڈر ہوئے کہ اللہ دی عدالت دے اندر جانا اور کسے غریب دا حق نہیں کھائے گا اور جنہوں ڈر ہوئے کہ اللہ دی دربار اندر پیش ہونا اور کدے بھی کسے تے ظلم نہیں کرے گا اور کدے بھی کسے نال زیادتیاں نہیں کرے گا. میرے ابیرہ چوتھی حدیث سنے آنے جگام دے پیر علیہ السلام فرمان دینے رب دے حبیب علیہ السلام نے فرمایا دعوت المظلوم وانہو لیسا وانہو لیسا بینہا وبین اللہ حجاب.
حجاب آقا علیہ السلام فرماندے نے دعوت المظلوم دعوت المظلوم وانه ليس جدو مظلوم بندہ انج ہتھاں نو اٹھا کے دعا کر داوے آقا علیہ السلام فرماندے نے لیس بینہا و بین اللہ حجاب حجاب لوگوں پردے نو کیا جاندا وے آقا فرماندے نے مظلوم دی بد دعا جدوں اٹھ دیے اے دے منہ دے اندروں بد دعا نکل دیے اللہ تے مظلوم دے درمیان سارے پردے ہٹ جاندے نے حجاب پردیاں نو ہٹا دیتا جاندا ہے او لوگو اللہ پاک نے جتھے اپنے حق دا ذکر فرمایا اور جتھے ماں باپ دے حق دا ذکر فرمایا جتھے اللہ نے یتیماں دے حق دا ذکر فرمایا اوتھے اللہ پاک نے مظلوماں دے حق دا بھی ذکر فرمایا وے فرمایا نہیں جے پردہ مظلوم تے اللہ دے درمیان دے اندر اے مسلمانوں آج دکان تے ملازم ہووے نا غلطیاں ہو جاون تے ظلم نہ کریا کر کسے غریب کو غلطی ہو جائے تے ظالم نہ بنیا کر تیرا تھوڑا جیا نقصان ہو جائے تے ظلم دے پہاڑ نہ توڑیا کر تیرا تھوڑا جیا نقصان تے پریشانی کسے غریب والوں آ جاوے تے انہوں زبان دے تیر نہ چلایا کر اللہ دی رضا واسطے معاف کر دیا کر پنجویں حدیث سنیا جے اے سی البخاری تے راوی کون نے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ مرفوعا ثلاث دعوات مستجابات لا شک فیہن حضرت ابو ہریرہ فرماندے نے آمین عبداللال علیہ السلام نے فرمایا ثلاث دعوات مستجابات فرمایا تین بندے ایسے نے جنہ دی دعا اللہ کدے بھی رد نہیں جے کردا اللہ رد نہیں کردا تین بندے ایسے نے جنہ دی دعا ہووے یا بد دعا ہووے اللہ رد نہیں کردا حدیث پاک دے الفاظ نبی پاک دے منہ چوں نکلن والے فرمایا ودعوت المسافر فرمایا جڑا بندہ سفر اندر ہوندا ہے اے مسلمانوں فرمایا جڑا بندہ مسافر ہے او جڑی بھی دعا کردا اللہ قبول کر لیندے نے جدوں سفر کردا ہووے نا اینڈ فری لا کے گانے نہ سنیا کر سفر کردا ہووے نا تے جڑیاں گڈیاں اندر ایل سی ڈیاں تے بے حیائیاں لگیاں نے انہاں نو نہ ویکھیا کر ہاتھ اٹھا کے دعا کریا کر سفر دے اندر اپنی ازمائشاں رب دے سامنے رکھیا کر اے جڑے باہر دے ملک اندر نوجوان گئے نے اے بھی مسافر نے اے بھی سفر جیڑا سفر دے اندر نے اور جڑے بندے باہر کنٹریاں دے اندر سعودیہ عربیہ دے اندر یا کسی بھی ملک دے اندر میں انہاں نو پیغام دیواں گا مسافر جے اوتھے دعا کریا کرو اللہ مسافر دی دعا رد نہیں جے کردا اے سفر اندر اپنے واسطے دعا کریا کر سفر اندر اپنی اولاد واسطے دعا کریا کر سفر اندر اپنے فوت ہوئے ماں باپ واسطے دعا کریا کر سفر دے اندر اے فلسطین دے مسلمانہ واسطے دعا کریا کر میرے ابیرہ مسافر آقا فرمان دینے دعوت المسافری فرمایا اللہ مسافر دی دعا رد نہیں جی کر دے اے دوسرا بندہ کون ہے فرمایا دعوت
المظلوم فرمایا مظلوم دی اللہ دعا نو کدے بھی رد نہیں جی کر دے اے مسلمانوں کسے تے ظلم نہ کری اے نہ ہوئے تو ظلم کر کے گھر آ جاویں تو ظلم کر کے چین دی نیند سو جاویں تو ظلم کر کے آ کے اپنے نرم تے گرم بستر تے لیٹ جاویں تے جڑا مظلوم بندہ وے جے اونے رات نو مسلے تے ہتھاں نو اٹھا لیا جے رات نو آ کے رب دے سامنے رو پیا جدوں اونے آکھیا اللہ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ جدوں اس بندے نے کہہ دیتا اللہ میں معاملہ تیرے سپرد کر دیتا ہے اللہ تینوں تے پتہ میں مظلوم ہوں اللہ تینوں تے پتہ میرے تے ظلم ہویا وے اللہ تینوں تے پتہ میں کمزور ہوں اللہ تینوں تے پتہ میں بدلہ نہیں لے سکتا اللہ تینوں تے پتہ میرا تعلق کوئی نہیں اللہ تینوں تے پتہ میں لگ رہا اللہ تینوں تے پتہ ہے میں انہیں جو گانے تے رب دے سامنے رو رہا وے جدوں بندہ اپنا معاملہ اللہ دے سپرد کر جاندا ہے تے پھر ڈر جایا کر اللہ دا عذاب بڑا سخت ہے اللہ دیاں جدوں سختیاں ہوندیاں نے تے بڑے بڑے بادشاہ کم جاندے جے اوے اللہ دیاں جدوں پکڑا ہوندیاں نے تے بڑیاں بڑیاں نو اللہ دنیا تے ذلیل کر دیندا جے فرمایا تو مظلوم ہے تیرے تے ظلم ہو رہا وے دعا کریا کر لَأَنْصُرَنَّكَ بَعْدَ حِينٍ آقا فرماندے نے اللہ بندے نو کہندے نے اگر تیرے تے ظلم ہو رہا وے تو دعا کرنی ہے لَأَنْصُرَنَّكَ بَعْدَ حِينٍ فرمایا جے میں اسے ویلے مدد نہیں کرانگا پھر یاد رکھیں بعد حین میں تیری مدد ضرور کر دیوانگا میں ضرور تیری مدد کرانگا پریشان نہیں ہونا غم زدہ نہیں ہونا حضرات 5 روایات سنیاں جے حضرات سے واسطے میں محبت نل کہنا جدوں ظالم ظلم کمان دینے آقا دیاں یاداں آندیاں نے جدوں ظالم ظلم کمان دینے آقا دیاں یاداں آندیاں نے آقا دیاں یاداں آندیاں نے ٹھکرائے ستائے زمانے دے ٹھکرائے ستائے زمانے دے سرکار نے سینے لائے نے ٹھکرائے ستائے زمانے دے آقا نے سینے لائے نے سنبھال آئے ٹھیٹ کھاندیاں نو سنبھال آئے ٹھیٹ کھاندیاں نو دکھیاں دے درد ونڈائے نے سنبھال ٹھیٹ کھاندیاں نو دکھیاں دے درد ونڈائے نے جدوں یاد او منظر آندے نے جدوں یاد او منظر آندے نے آقا دیاں یاداں آندیاں نے جدوں ظالم ظلم کماندے نے آقا دیاں یاداں آندیاں نے میرے مالک سونیاں ویکھتے سہی میرے مالک سونیاں ویکھتے سہی عزتاں تے ڈاکے پیندے نے میرے مالک سونیاں ویکھتے سہی عزتاں تے ڈاکے پیندے نے مجبور لوکاں وال تک مولا مجبور لوکاں وال تک مولا نت روز قیامت سیندے نے مجبور لوکاں وال تک مولا روز قیامت
سہندے نے جدوں رس دے زخم ستاندے نے اور جدوں رس دے زخم ستاندے نے آقا دیاں یاداں آندیاں نے جدوں ظالم ظلم کماندے نے آقا دیاں یاداں آندیاں نے کی ہویا نبی دی امت نو نفرت دے کھنجر پھڑ لینے کی ہویا نبی دی امت نو نفرت دے کھنجر پھڑ لینے اللہ دی رسی نو چھڑ کے تے بتام دے پھر کے کڑ لینے ایک اپنے گھر نو لین دینے اگ اپنے گھر نو لین دینے آقا دیاں یاداں آندیاں نے جدوں ظالم ظلم کماندے نے آقا دیاں یاداں آندیاں نے دعا کرو اللہ سانو ظالمات دے ظلم تو بھی بچائے اللہ سانو مظلوماں دا ساتھ دین دی توفیق عطا فرمائے آمینہ دلال نبی پاک سفر کر رہے نے تے صحابہ رستے اندر بیٹھے آقا فرماتے نے رستے اندر بیٹھنا ٹھیک نہیں اگر بیٹھے ہو ایک گل یاد رکھے آجے جیڑا گزر جائے او دے نال سلام کرنا ہے حدیث پاک دے اندر ہوندہ ہے فرمایا جیڑا گزر جائے او دے نال سلام کرنا دوسری بات اگر کوئی رستہ پوچھے تو انہوں صحیح رستہ دسنا تیسری بات تسی بیٹھے ہو ایتھے کسے نال ظلم ہوندا ہوئے ظالم دا ساتھ نہیں دینا مظلوم دا ساتھ دینا اے نبی پاک دا فرمان اگلی گل سنیا جے عزیزان من میرے مسلمان میراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر نبی پاک دے سینے تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا آکھے وما للظالمین الا انصار فرمایا او دن قریب جدوں کائنات دا رب ظالمان دی پکڑ کرے گا جدوں کائنات دا بادشاہ ظالمان جڑے ظلم کر دینے اونا دی پکڑ کرے گا میرے ابیرہ توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک غلام ہے میرے نبی دا غلام حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ انہوں نبی پاک نے یمن دا گورنر بنایا وے آکھیا معاذ اے سواری تے بیٹھ جا سواری تے بیٹھ جاؤ تینوں میں یمن دا گورنر بنا کے بھیج رہا ہوں معاذ میری ایک گل یاد رکھیں پتہ نہیں جدوں تو واپس آئے تے تیری تے میری ملاقات نہ ہو سکے معاذ گل یاد رکھیں اور جدوں یمن دا گورنر بن گیا میں اور یمن دے علاقے دے اندر جائیں گا تے بڑے بڑے فیصلے تیرے دربار اندر آؤں گے اور بڑے بڑے فیصلے کریں گا تو معاذ ایک گل یاد رکھیں کسے مظلوم تے ظلم نہ کر بویں کسے مظلوم تے ظلم نہ کریں اگر اللہ کوئی عہدہ دے فرمایا کسے مظلوم تے ظلم نہیں کرنا میرے معاذ ظالم دا ساتھ نہ دیا جے ظالم دا ساتھ نہ دیا جے اور جڑا ظلم کرنا والا وے او دا ساتھ آؤ میں تنو گل آمین آمد لال دی سناواں اور جیڑا بندہ ظلم کر داوے اور نوجوانوں اے جمعہ تربیتی نشست ہوندی ہے میں چاہنا میں تھوڑے دل تے گلاں لکھ دیواں کدے بھی کسے تے ظلم نہ کرے آجے اور ظالم بندہ
بندہ نہ رب نو پسند نہ کائنات دے آمینہ دے لال نبی پاک نو پسند آمینہ دے لال تے اینا کافران نے ظلم کیتے نے بڑے بڑے ظلم دے پہاڑ ٹائے گے نبی پاک دے میرے آقا علیہ الصلوۃ والسلام نا جدوں میں نبی پاک ظلم سہندے آقا بیت اللہ دے اندر آ کے رویا کر دے مسلمانوں آج میرے نبی علیہ الصلوۃ والسلام نو اینا طائف والیاں اینا ظلم کیتا وے تے میرے نبی دیاں سر دے اندروں خون چل رہا وے اور جدو خون چلدا چلدا آمینہ دے لال آئے نے اللہ دے پیغمبر بیت اللہ دے اندر آئے نے آؤ میں تانوں دسنا جدو مظلوم ہاتھ اٹھاندا اے اللہ کدے بھی انہاں نو خالی نہیں جے موڑدا ڈریا کر رب دے قہر کولوں ڈریا کر رب دے عذاب کولوں میرے آقا علیہ السلام آئے نے بیت اللہ اللہ تے تانوں ساریاں نو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے اللہ مسجد نبوی دیاں اللہ زیارتاں نصیب فرما دے میرے ابیرہ توجہ کرنا دارا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے نے جو بیت اللہ دے سامنے تے میرے نبی علیہ السلام اللہ دے سامنے لوگوں ایک گل یاد رکھے آجے میرے آقا بیت اللہ اندر نماز پڑھ رہے نے ظلم کیتا ہے ظالمانے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے گھر دے اندر آئے نے ظلم ہوئے تھے رب دے سامنے آکے ہتھاں نو اٹھایا کر اے دنیا دیاں عدالتاں دے اندر انصاف کوئی نہیں تے میرا بادشاہ انصاف کرنے والا وے عدل کرے تے تھڑ تھڑ کمبر تے اچیاں شانہ بالے انصاف کرنے والا اللہ ہے کوئی ظلم کر جاوے رب دے سامنے آکے رکھیا کر میرے آقا بیت اللہ دے اندر آئے نے تے میرے نبی نے اللہ دے سامنے ہاتھ بننے نے تے میرے مرشد پاک دیاں اکھیاں برسیاں ہویاں نے مسلمانوں پتا جے نا جڑا مظلوم ہوندا ہے بے کس ہو جاندا ہے او دے ہاتھ دے اندر کچھ بھی نہیں ہوندا اور جڑا مظلوم ہوندا وے او صرف رون تو علاوہ کچھ نہیں جی کر سکدا اور جڑا مظلوم ہوندا وے او صرف اور صرف پریشان ہی ہو سکدا وے او آنسوئی بہا سکدا وے آمینہ دے لال اے جو بیت اللہ دے سامنے کھڑے نے تے میرے نبی علیہ السلام دیاں اکھاں دے سامنے طائف والے دا ظلم بھی سامنے میں میرے ابیرہ بیٹی دا رونا میرے نبی دے سامنے سیدہ زینب دے ظلم کیتا گیا اے نبی پاک نے ہاتھ بننے نے آمینہ دے لال رب دے سامنے رو رہے نے میرے ابیرہ جدو میرے نبی جو سجدے دے اندر گئے نے اتبا شیبہ نبی دے دشمن جیڑے نے اے بیت اللہ دے باہر کھڑے نے تے نالے میرے نبی نو روم دیاں بیندے نے تے اے ظالم ہاسدے ہوئے نظر آؤندے نے آقا سجدے دے اندر نے نبی پاک پڑھ دے نے سبحان ربی العالی سبحان اللہ دیاں تعریفاں ہو رہی نے اینا ظالمان نے اعلان کیتا وے ایک مکے دے چوک اندر گندی اوجری پئیے کیڑا وے جڑا لے آ کے ایسے یتیم محمد دے اوپر سٹھ دے وے میں انہوں انعام دیاں گا ایک ظالم گیا وے انہیں گندی اوجری لے آ کے نبی پاک دے پاک جسم تے سٹھ دیتی ہے انہیں جدو اوجری سٹھی ہے نا تے میرے نبی سجدے دی حالت دے اندر گندی اوجری دی جڑی غلاظت میرے نبی دے پاک جسم دے اندر جا رہی ہے آقا سجدے دے اندر ظلم تے ظلم کیتا جا رہا وے آقا سجدے دے اندر میرے نبی دیاں اکھیاں برس جاندیاں نے تے سجدے اندر آقا فرماندے نے اللہ تیری خاطر اینا میرے تھے بڑے ظلم کیتے نے میں اپنی ذات تے ظلم برداشت کردہ رہا ہوں اللہ اینا میری بیٹیاں نو طلاقاں دیتیاں
نے انہاں نے جیل شیب ابی طالب دی جیب اندر مینوں بند کیتا وے انہاں میری فاطمہ تے پتھر برسائے نے انہاں میرے بلال نو بال دے کولیاں تے لٹایا وے اللہ انہاں ظلم کیتا وے ظالماں دی پکڑ اللہ ہی کردا اے انہاں گندی اوجری سٹھیے نا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ انہاں دا قد بڑا چھوٹا جے آوے اے آئے نے اوجری لام دی کوشش کر دینے لیکن اوجری نہیں لاتھ دی حضرت عبداللہ اونا گلیاں وال جارے نے جنہ گلیاں دے اندر میرے نبی بیٹی فاطمہ دا گھارے رضی اللہ تعالی عنہ آقا دی بیوی کردہ دروازہ کھڑکایا تھے عبداللہ جو باہر کھڑے نے نا تے آواز آئی من دکل باب کون آیا ہے دروازے تھے آن والا کون ہے آکھیا اماں جی آمین دلال سجدے دی حالت دے اندر اینا ظالمان نے نبی پاک دے اوپر گندیاں اوجریاں رکھ دیتیاں نے اے جڑی عبداللہ دی آواز اے میرے نبی دی سیدہ فاطمہ اے سب تو چھوٹی بیٹی ہے اینا دے کنہ دے اندر اے آواز پہ گئی ہے اے سیدہ فاطمہ اکھیاں برس گئیاں نے اکھیاں دے اندروں آنسوان دیاں جڑیاں لگ گئیاں نے اے سیدہ بیت اللہ دیاں گلیاں دے اندر دوڑ دیاں ہویاں جا رہیاں نے اے مسلمانوں اے بیٹیاں چھوٹیاں بیٹیاں دے کولوں ماں باپ دی تکلیف برداشت نہیں جے ہوندی میں اکثر ویکھے آوے اے باپ بیمار ہو جاوے اے چھوٹیاں گلیاں ہاتھ چک کے آمدیاں نے اللہ میرے بابا کو شفا دے دے اللہ میرے ابو نو صحت دے دے اے تیاں دے کولوں اپنے ماں باپ دے دکھ ویکھے نہیں جے جان دے اے لوک لوک کے رون دیاں جے اے چھپ چھپ کے اپنے ماں باپ واسطے دعا کر دیاں نے آقا دی بیٹی بابا بابا کہندیاں اے جو بیت اللہ دے سامنے آئیے نا گندی اوجری پئیے سیدہ فاطمہ نے ویکھے آوے اپنے باپ نو تکلیف اندر ویکھے آوے اپنے باپ تے ظلم ہوندا ویکھے آوے تے سیدہ دیاں اکھیاں برسیاں نے آئے میرے بابا تے نا ظالمہ ظلم کیتا ہے آج میرے ابو سجدے دے اندر پتہ نہیں میرے بابا کنی تکلیف دے اندر ہونگے پتہ نہیں میرے ابو تے کنے ظلم کیتے گئے نے پتہ نہیں میرے بابا جانو کنیاں تکلیفاں دیتیاں گئیاں نے جلدی نال آئیاں نے اوجری لاندیاں نے وزن بڑا زیادہ اوجری دا تے میرے پیغمبر علیہ السلام نو پتہ چل گیا وے میری فاطمہ بیٹی آئی ہے اور بیٹی دے سامنے باپ تے ظلم ہو رہے آوے اے جو میرے آقا علیہ السلام دی بیٹی حضرت عبداللہ نے گندی اوجری لائی ہے تے میرے نبی نے سلام پھیریے تے سجے پاسے فاطمہ کھڑیاں نے تے میرے نبی نے جدو بیٹی دا چہرہ ویکھے آوے تے میرے نبی دی آنکھاں برس گئیاں جلدی نال اٹھ کے سیدہ نو سینے نال لا لے آوے آندیاں نے بابا اے نام دا تسی کی بگاڑے تواڈے تے ظلم کر دینے جیڑا اٹھ دے ظلم کر کے ٹر جاندا ہے تے میرے پیغمبر علیہ السلام نے نا بیٹی دا بوسا لے سینے لا کے میرے آقا فرمان دینے فاطمہ غم زدہ نہ ہوویں اور جڑا مومن ہوندا ہے دنیا اندر او دے پریشانیاں ہوندیاں نے اور جدا مسلمان ہوندا وے اللہ والو ازمائشاں آیا کر دیاں نے تے باہر ظالم ہسدے نے بیٹی دے سامنے ظلم کر کے روم دینے میرے ابیرہ توجہ کرنا دراؤ اللہ دی قسم آج بھی فلسطین دے اندر میں تھوڑی دیر پہلے جمعے تو پہلا ایک ویڈیو ویکھیے میتاں پیاں ہویاں نے اللہ سے پہ ہوئے نے مسلماناں دے بیٹیاں ایک ماں بچی نو ویکھے اور فیڈر ہاتھ دے اندر پھڑے آوے تے اپنے باپ دی میت لب دی پھر دیے اپنے باپ نو لب دی ہائے میرے بابا میرے ابیرہ میت لب دی پھر دیے نا اور کنیاں لاشاں نو وین دیے
اے مسلمانوں او جدی جان تے گزر دیے دکھ اوئی سمجھ سکدا وے اے دکھیے دی گل دکھی آئی جانے تے سکھیے نو کی خبراں پیارے جنہ دے موت نے مارے تے تک تک رون دے قبراں ادھر ظلم ہو رہا وے تو اپنے ملک پاکستان دے اندر اے بڑیاں بڑیاں بیکریاں تے کے ایف سی نو ٹان تے لگا ہویا وے اے بھی ظلم ہے اے نام استعمال کر کے نا جنہ بیکریاں بنائیاں نے انہاں نے ایک روزی دا ذریعہ بنایا وے حضرات اے ظلم اے روڈ نو بلاک کرنا مسلماناں نو تکلیف دینا تے ایتھے کسے دا نقصان کرنا انہاں نے بس انج نام بنا کے اپنے رزق دا معاملہ چلایا ہویا وے حضرات سی بے باسا اگر حکومت اجازت دے وے اللہ ذوالجلال دی قسم سب تو پہلا مسلمان جان گے اور لوگوں مسلمان جیڑا وے میرے آقا فرمان دینے بڑا بڑا منافق بندہ ہے او جڑا دنیا اپنی زندگی اندر اپنے واسطے شہادت دی تمنا نہیں رکھدا اپنے واسطے شہادت دی اور آرزو نہیں رکھدا اور زندگی اندر منافق نہ بنیا جے شہادت دی تمنا رکھیا کر میرے نبی تے نبی دے صحابہ ہر ویلے شہادت دی دعا منگیا کر دے سن فلسطین دے اندر اینا ظالمان نے لوگاں دیاں بڑے بڑے عیش و آرام اندر زندگی گزارن والے بڑیاں بڑیاں بلڈنگاں اندر سکون تے راحت دی نیند سون والے اللہ دی قسم نہ دیاں ان ہڈیاں ملبے دے نیچے نکالیاں جا رہیاں نے حضرات اتنا ظلم ہو رہا وے کران دے اندر انہاں نے اپنے ماں باپ نو اپنے کران دے اندر دفن کر کے انہاں فلسطین دیاں مظلوم بچیاں نے نالے رو رہیاں نے نالے انہاں نے دیواراں تے لکھیا ہویا وے اللہ عبداللہ بن عمر بن عبدالعزیز ورگا کدوں آوے گا اللہ عمر بن خطاب ورگا کدوں آوے گا اے میرا ایمان اللہ دی قسم اگر عمر بن خطاب زندہ ہون دے اور جویں چیخو پکار فلسطین دے اندر ہو رہی ہے اور کیویں بچیاں دا رونا ویکھیا نہیں جے جاندا اللہ دی قسم نام دا آنسو بہانا اے تے اسی تے عیش و آرام دی زندگی گزار رہے ہیں اسی تے رات نو سو جانے اے کھڑیا تے خبراں ویکھ کے اے تے اوئی جان دینے اور نرم بستر تے سون والے آج توپ دے اندر غزہ دے لوگ لیٹے ہوئے نے عیش و آرام دی زندگی گزارن والے سانو تے پرواہی نہیں نہ اونا لوگاں دی یار تو کچھ نہیں کر سکدا دا حضرت جی اسی کی کر سکنے اجازتاں کوئی نہیں اسی بے بس ہو چکے ہیں رات نو اٹھ کے جتھے اپنے بچیاں دی خیر مانگنا میں اونا بچیاں جویں تیری اولاد نو تکلیف ہوندی ہے نا اونا دی تکلیف سمجھ کے رات نو اٹھ کے دعا تے کر سکنا میں نا اینا واسطے دعا کریا کر اللہ جڑے ظلم کر دینے اللہ اونا نو ظالمانو تباہ و برباد کر دے وے اللہ فلسطین نام دی اے میرے بادشاہ مولا او نام دا تیرے تو علاوہ سہارا کوئی نہیں بیت اللہ دیاں حفاظتہ کرنے والے بیت اللہ نو بچان والے قرآن دیاں حفاظتہ کرنے والے اللہ یونس نو مچھلی دے پیٹ جو آزاد کرنے والے ابراہیم نو چیخان دے اندروں بچان والے نبی یوسف نو خود دے اندروں بچان والے اللہ سانو اجازت نہیں اللہ تو انہا مظلومان دا مددگار بن جا اللہ انہا مظلومان دی مدد آپ فرما دے اللہ تیرے تو علاوہ انہم دا کوئی سہارا نہیں اللہ تیرے تو علاوہ انہم دا در کوئی نہیں بادشاہ سی جمعہ دی محفل اندر ایسا جمعہ دی برکت اندر لوگ بیٹھے نے اسی درد دل رکھ کے دعا کرنے اللہ انہم دی حفاظت فرما مولا ظالمانو تباہ و برباد کر دے جنہ تے ظلم ہو رہے آوے حضرات بچیاں دا رونا تے نوجواناں دا رونا انہاں دیاں چیخاں دیاں آوازاں آسماناں تک جا رہیاں نے بمب پھٹ دے تے
ہزاراں لوگ اوپر جاندے نے پھر زمین تے آ کے گردے نے اللہ انہاں دی آمد فرما دے او لوگو ظالم بندہ قیامت والے دن تڑفدا پھرے گا قیامت والے دن سایہ لبدا پھرے گا قیامت والے دن لکدا پھرے گا انہوں یاد آئے گا ہائے کاش میں غریباں تے ظلم نہ کردا ہائے کاش میں فلسطین دیاں بچیاں دیاں عزتاں دے نال نہ کھیڑدا ہائے کاش میں بچیاں دے کولوں انہاں دے ماں باپ نو جدا نہ کردا او لوگو اللہ دی عدالت اندر انصاف ہوئے گا جڑی گل میں کر رہا سا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ نو میرے نبی نے سینے لایا تے سیدہ ویندیاں نے باہر کافر ہس دے پے نے اور باہر کافر جڑے نے کھل کھلا کے ہس دے پے نے اینج سیدہ نے ہتھاں نو اٹھایا وے اور مسلمانوں اور جدو تیاں ہاتھ چک دیاں نے اللہ خالی نہیں جے موردا اور جدو معصوم بچیاں ہاتھ چک دیاں نے اوپروں بیٹی ہووے بھی مظلوم ہووے اپنے بابا دا ظلم ویندی ہووے اپنے باپ نال زیادتیاں ویندی ہووے اینج سیدہ نے انہاں دا ہاسا ویکھیا تے رو کے دعا کر دیاں نے اللہ انہاں دے ہاسے کھولا جنہ میرے ابو نو بیت اللہ اندر پریشان کیتا اللہ انہاں ظالماں دیا ہنسیاں ختم کر دے جنہ میرے بابا تے ظلم کیتا ہے حضرات جدو مظلوم دی دعا ہاتھ چکے جاندے نے میرے بادشاہ کدے بھی خالی نہیں جے موردا فرمایا مظلوم دی جڑی آہے نا مظلوم دی چیخو پکارے کائنات دا رب فوری سن لیندا جے تے میرے نبی دی بیٹی نے ہاتھ اٹھائے نے اوے مظلوم بیٹی ہے میرے نبی دی اللہ نے دعا قبول کیتی ہے اور جنگ بدر دے اندر اللہ نے انہاں نو تباہ و برباد کر کے رکھ دیتا ہے اور جنگ بدر اندر مر گئے او لوگ اور قتل ہو گئے جہنم واصل ہو گئے اور جنہ میرے نبی تے ظلم کیتا نبی دی بیٹی نے ہتھاں نو اٹھایا اے مسلمانوں اگر کسے کولوں غلطی ہو جائے ظلم نہ کریا کر اور ظلم تو بچیا کر آمینہ دلال آخری ویلے مسجد اندر آئے نے آقا فرماندے نے صحابہ میں بڑی تکلیف دے اندر جے پتہ نہیں دوبارہ زندگی اندر ملاقات ہووے کہ نہ ہووے ابو بکر صف دے اندر رو رہے نے عمر صف دے اندر رو رہے نے تے بلال نبی پاک دی حالت ویکھ کے رو رہے نے آقا فرماندے نے صحابہ اگر میرے کولوں کسے تے ظلم ہویا مینوں ایتھے ہی معاف کر دیا جے قیامت والے دن ظالم بندے نو دردناک عذاب ہوئے گا اور ظلم کرنے والے بندے نو اللہ معاف نہیں کرے گا اور ظلم کرنے والے بندے نو اللہ جہنم دا بالن بنا دے گا اے میرے صحابہ میں 63 سال تواڈے اندر گزارے نے اگر کوئی غلطی ہو گئی میں محمد نو معاف کر دیا جے اے گل کیتی ہے تے صحابہ دی اکھاں برس گئیاں نے آقا الفاظ نہ بولیا جے آمینہ دلال نے ویکھیا ایک بندہ کھڑا ہو گیا آندا سونیا تساں مینوں چھڑیاں ماریاں سن میں بدلہ لینا چاہنا وا اج اینی گل کیتی ہے صحابہ پریشان ہو جاندے نے عمر بن خطاب تلوار کڈ لئیے میان دے اندروں آکھیا اوے رک جا میں تیری گردن تن تو جدا کر دیواں گا اے مسلمانوں میرے نبی دا جواب سنیا جے آقا فرماندے نے عمر تلوار اندر کر لے تلوار اندر کر لے میں خود کہہ رہا ہاں میں کل قیامت نو ظالماں دی صف اندر نہیں کھڑا ہو سکتا میں محمد خود کہہ رہا ہاں
بدلہ لین والے آ جا انہیں چھڑی پکڑی آمدہ اپنی قمیض اتارو نا میرے نبی نے جدو قمیض اتاری ہے صحابہ نے اپنا چہرہ زمین وال کر لیا وے بے بس ہو کے اے آیت میرے نبی دی مہر نبوت نو چومن لگ گیا وے مسلمانوں آخری نبی دا آخری پیغام اے ہوئی ہے کسے تے ظلم کر بیٹھائیں کسے غریب دا اگر حق کھادائی کسے اپنی بہن دا حق کھادائی کسے اپنے پتیجے دا حق کھادائی کسے نال زیادتی کی دیا اے موقعی معافی مانگ لے اے موقعی ظالمہ دی صاف اندر کھڑا نہ ہوئے اور جدو عدالت الہی دے اندر وامتاز اليوم ایوہ المجرمون اور جدو مجرم اللہ دی عدالت دے اندر آنگے تے تینوں چھڑان والا کوئی بھی نہیں ہوئے گا حضرات ظالم بندے نو نہ دنیا تے اللہ معاف کر دائے کل قیامت دا دن ہوئے گا جیڑا جیڑا کسے تے ظلم کیتا ہوئے گا اور کسے نو اپنی محفل اندر مذاق اندر بزد کر کے رکھ دینا ہے مذاق اندر کسے دی عزت نال کھیڑنا بھی ظلم ہے اور ناپ تول اندر کمی کرنا بھی ظلم ہے اور لوگاں دا حق کھانا بھی ظلم ہے بہناں دا حق کھانا بھی ظلم ہے غریباں دے پلاٹ کھانا بھی ظلم ہے اور قیامت عدالتاں دنیا دیاں عدالتاں دے اندر ظالماں دا ساتھ دینا بھی ظلم ہے اور وکیل چند پیسے لے کے ظالماں دا ساتھ دین والے جتھے ظالم بندہ ظلم کرنے والا ہوئے گا اے دنیا دے جج تے وکیل پیسے لے کے ظالم دا ساتھ دین والے او بھی عدالت الہی اندر ظالماں دے نال ہونگے اور مسلمانوں میرے نبی نے عاجزی نو پسند کیتا میرے نبی نے معافی نو پسند کیتا میرے نبی نے جھک جان نو پسند کیتا میرے نبی نے عاجزی نو پسند کیتا میرے نبی دی زبان اندر نرمی ہے میرے نبی دے کردار اندر نرمی ہے میرے نبی دے اخلاق اندر نرمی ہے جس نبی دا کلمہ پڑھے او ظلم تو روک دا ہے آج تو کلمہ پڑھ کے ظلم کرے مسلمانہ تے دعا کرے کر اللہ جڑے مظلوم نے اونا دی عام مدد فرما دے وے ظالم بندہ اللہ دی عدالت دے اندر بچ نہیں سکے گا اللہ کے دعا ہے اللہ جمعے دیاں بابرکت کریاں نے جڑے مظلوم لوگ نے اللہ اونا دی مدد فرما دے وے تے جڑے ظالم نے اللہ اونا نو ہدایت دے وے یا نیست و نبود فرما دے وے زندہ رہیے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے